دوستان گرامی، اللہ تبارک و تعالیٰ نے سارے پاک نبی کو سراپا معجزہ بنا کے بھیجا۔ اچھا اتھے کہ ایک بھی گال میں تیرے گوش گزار کرنا چاہتا ہوں کہ اللہ تبارک و تعالیٰ نے ہر نبی کو اون زمانے دے اعتبار نال جیری چیز کو عروج حاصل ہا، کمال حاصل ہا، اون چیز دے وچ معجزہ عطا فرمایا۔ مثال دے طور تے حضرت موسیٰ علیہ السلام دے زمانے وچ جادوگری کو بڑا عروج حاصل ہا، تو اللہ تبارک و تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام کو معجزہ اے عطا فرمایا کہ آپ دا عصا مبارک، ڈنڈا مبارک، لاٹھی مبارک جیڑی ہے او جنن آپ سٹیندے ہن تے او ازدہا بن ویندا ہا۔ اے معجزہ حضرت موسیٰ علیہ السلام کو انہاں جادوگراں دے مقابلے اللہ تعالیٰ نے عطا فرمایا۔ اور حضرت عیسیٰ علیہ السلام دے زمانے وچ طب یونانی کو بڑا عروج حاصل ہا، تو اللہ تعالیٰ نے حضرت عیسیٰ علیہ السلام کو اے معجزہ عطا فرمایا کہ آپ مادر زاد اندھے دے اکھی دے اتے ہاتھ مارے نہ تے او سجاکا تھی ویندا ہا۔ دوستان گرامی آؤ ہوں اپنے آقا کریم صلی اللہ علیہ وسلم کو اللہ تبارک و تعالیٰ نے لا تعداد ان گنت بے شمار معجزے عطا فرمائن، لیکن انہاں معجزیاں دے وچوں دو معجزے ایہو جیے ہیں جڑے سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم دے ظاہری زمانے دے اعتبار نال بھی عظیم ہیں، اور قیامت تک آون والی نسلیں واسطے بھی انہیں دا جواب نہیں آ سکتا۔ اللہ تبارک و تعالیٰ نے پہلا معجزہ عظیمہ قرآن مجید دی صورت سارے نبی کو عطا فرمائے۔ قرآن کیوں کہ اہل عرب اپنی فصاحت، اپنی بلاغت، اپنی زبان دانی دے ہوتے بڑا ناز کریں دے ہم، وہ یہ سمجھتے ہیں کہ اسا جی فصاحت، اسا جہی لسانیت کہیں دے کول کہنی۔ اللہ تبارک و تعالیٰ نے انہاں دے مقابلے وچ قرآن عطا فرمایا۔ رب کریم نے ارشاد فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ۔ اللہ تبارک و تعالیٰ نے اہل عرب کو چیلنج کیتا، فرمایا کہ اگر تو کوئی شک ہے جو قرآن اللہ دا کلام نہیں تو وال گھننا ان دے مقابلے ایک صورت تے بناؤ چاہ نوے کر سکتے۔ اللہ تعالیٰ خود فرمایا نوے کر سکتے، اور نوے کر سکتے چیلنج ہے۔ یہ چیلنج کوئی عام لوگے کو نہ ہا، یہ چیلنج انہاں لوگے کو ہا جنہاں کو اپنی زبان دانی دے ہوتے بڑا ناز ہا۔ فرمایا قرآن پاک دا ایک معجزہ اہل عرب دا طریقہ یہ ہا کہ مکے دے اندر سالانہ ایک میلہ لگدا ہا، تو اون میلے دے اندر شعراء اپنا کلام پیش کریں دے ہن، تو جیندہ کلام سب تو اچھا ہو گیا او کعبے دی دیوار نہ لٹکا دیتا ویندا ہا، اور آدھے ہن سارے کہ اے کلام دا جواب کہہ نہیں۔ جنہاں سورۃ الکوثر نازل تھی، صحابہ کرام عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجازت عطا فرماؤ اسا سورت کو کعبے دی دیوار تے لکھیں دے سے لٹکیں دے سے۔ فرمایا 3 آیتیں دی اے مختصر صورت جن صحابہ کرام نے کعبے دی دیوار نہ لٹکائی، وڈے وڈے شعراء آئے انہوں نے کعبے دا طواف کیتا، اور جنہاں بھی اندے ہن سورۃ الکوثر دا مطالعہ کریں دے ہن وہ لکھن تے مجبور تھی گئے انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک ھو الابتر، بل تلو انہوں نے لکھا ما ھذا کلام البشر، اے کہیں بشر دا کلام نہیں۔